أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون آمنتین ہون لکھاں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا ذرہ ذرہ دنیا دا جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا آمد ہوئی دنیا تے جو تیرے لال دی دکھیانو چین تے آرام آ گیا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات بابرکات واسطے اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے اس جہان تو جا چکے نے اللہ انہاں ساریاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ حضرات اج دے خطبہ جمعۃ المبارک اندر میں 10 ایسے عمل پیش کرنے نے 10 ایسے اعمال میں پیش کراں گا اگر اسی انہاں تے عمل کراں گے نا انشاءاللہ اللہ جنت ساڑھے مقدرہ اندر کر دے گا۔ ویسے تے بڑے بڑے اسباب قرآن و سنت دی روشنی جو ملتے ہیں اے کام کرو گے جنت ملے گی فلاں کام کرو گے جنت ملے گی، لیکن میں اج دے خطبہ جمعۃ المبارک اندر 10 ایسے پوائنٹ بیان کراں گا جڑے عمل کرن دے نال انشاءاللہ اللہ جنت عطا فرمائے گا۔ سب تو پہلی بات اللہ نے قرآن کریم دی ایت اندر 2 چیزاں بیان کیتیاں نے اور اکثر انہاں 2 چیزاں ذکر ہوتا ہے۔ پہلے اللہ نے ایمان اور پھر اعمال صالح دا ذکر فرمایا کہ ایمان لے آؤ، ایمان تو بعد نیک اعمال ہونے چاہیے نے۔ اللہ پاک نہ جڑا بندہ ایمان بھی لے کے آندا نیک صالح عمل بھی کردا ہے اللہ پاک اندے مقدراں سے جنت کر دیندا ہے۔ اے قرآن سنو، قرآن اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا قرآن سناؤ پڑھ کے۔ قرآن کہندا والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ اللہ پاک فرما دے رہے جڑے بندے اللہ پاک دی ذات دے ایمان لے کے آئے تے نیک عمل کر دے رہنے اللہ نو راضی کرنے واسطے نمازاں بھی پڑھیاں اے بھی صالح عمل اللہ پاک دے راستے اندر زکوٰۃ بھی دیتے
اے بھی نیک عمل ہے۔ اللہ پاک نو راضی کرنے واسطے والدین دی خدمت کیتی ہے، اے بھی نیک عمل ہے۔ اللہ پاک نو راضی کرنے واسطے بیت اللہ دا حج کیتا ہے، اے بھی نیک عمل۔ بہرحال جڑا بندہ ایمان لے آن تو بعد نیک صالح عمل کردا ہے اللہ نو راضی کرنے واسطے، اللہ پاک نو خوش کرنے واسطے جڑا بندہ اعمال صالح کردا ہے، اللہ پاک فرماندے نے اولئک اصحاب الجنہ، اے بندے اللہ پاک دی جنت دے اندر چلے جان گے۔ اللہ اکبر کبیرہ، جنوں ایک واری جنت دا داخلہ مل گیا ہمیشہ ہمیشہ پکا پکا اور جنتی بن جائے گا۔ دو عمل ایک آیت دے اندر اے اللہ نے قرآن اندر بارہا جگہ تے فرمایا، ایمان لے آؤ تے نیک عمل کرو، ایمان لے کے آؤ نیک عمل کرو۔ تیسرا عمل کیڑا ہے؟ اللہ دا ڈر، اللہ دا خوف۔ اللہ پاک فرماندے نے ان المتقین فی جنات و عیون، جڑے اللہ دے کولو ڈر جان والے، اللہ دا خوف اپنے دلان دے اندر رکھن والے، تقوی اختیار کرن والے، پرہیزگاری اختیار کرن والے، اللہ پاک فرماندے نے اللہ پاک دیاں جنتاں اندر، اللہ دے جنت دے باغاں اندر ہون گے، نعمتاں والی جنت دے اندر ہون گے، جڑے اللہ پاک نے جنت دے اندر چشمے چلا چھڈے نے اوتھے موجاں کرن والے ہون گے۔ قرآن دا دوسرا مقام سننا، اللہ پاک فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ۔ اللہ پاک فرماندے نے اے دنیا والےو، اللہ دی معافی وال، اللہ کولو معافی منگن واسطے جلدی کرو، اللہ پاک دی جنت وال جلدی کرو۔ جن دی چڑائی تے لمبائی، اللہ جن دی چڑائی اللہ پاک نے فرمایا آسمان تے زمین جنی ہے تے لمبائی دا پھر بھی اللہ پاک نو پتا ہے۔ اللہ سونے ہم اے جنت کنہ واسطے تیار کی تھی؟ اللہ پاک فرماندے نے او عدت للمتقین، تقوی اختیار کرنے والے واسطے، اللہ کولو ڈر جان والے واسطے میں جنت تیار کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جامع ترمذی اندر حدیث موجود ہے، حدیث نمبر 2004۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر کو سوال کیتا گیا، سونیا او کیڑی چیز ہے جن دے اپنان دے نال بندے جنت دے اندر چلے جان گے؟ او کیڑا عمل ہے جن دے نال بندے کثرت نال بہت زیادہ تعداد اندر اللہ پاک دی جنت اندر چلے جان گے؟ نا میرے آقا فرماندے نے اکثر ما یدخل الناس الجنہ، اے او کیڑے عمل نے جنہ دے نال اکثر بندے اللہ دی جنت اندر چلے جان گے؟ آمینہ دے لال فرماندے نے تقوی اللہ و حسن الخلق۔ میرے آقا فرماندے نے سب تو پہلے چیز جس بندے اندر اللہ دا ڈر ہوئے گا، ایسے بندے اللہ دا ڈر رکھنے والے کثرت دے نال اللہ دی جنت اندر چلے جان گے۔ وحسن الخلق، جن دا اخلاق اچھا ہوئے گا، ایسے بندے اللہ دی جنت اندر بہت ہی تعداد اندر جان گے۔ نا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے صحیح البخاری اندر حدیث موجود ہے، حدیث نمبر 7506۔ آمینہ دلال
ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے بنی اسرائیل اندر ایک بندہ سی نام انہیں ایک بھی چنگا کام نہیں کیتا، ساری زندگی برائی والے کام کردا رہا ہے، ساری زندگی اللہ پاک دی حداں نوں توڑن والے کام کردا رہا، اور ساری زندگی نا اللہ پاک دے سامنے انہیں کوئی بھی صالح عمل نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ، بڑے باہر جاندا ہے، آخر کار اپنے بچیاں نوں بلا لیندا ہے، کہندا میرے بیٹیو تانوں پتہ ہے نا میں ساری زندگی کوئی نیک کام نہیں کیتا، ساری زندگی میں صالح عمل نہیں کیتا، ساری زندگی میں اللہ تو دور ہو کے زندگی بسر کیتے ہیں، ہن تے مینوں اللہ پاک دے کولوں ڈر آ رہا ہے، اللہ پاک دے کول جا کے کی جواب دیاں گا، اس واسطے جدوں میں فوت ہو جاواں میری لاش نوں جلا دینا، ادھی راکھ ادھی سوا جڑی ہے نا خشکی دے اندر اڑا دینا، ادھی راکھ پانی دے اندر بہا دینا، نہ اللہ مینوں اپنے سامنے پیش کرے گا تے نہ ہی مینوں نا اللہ پاک دا سامنا کرنا پائے گا، میں اللہ نو کیڑے منہ نال جواب دیاں گا۔ اولاد نے انج کیتا، اللہ پاک نے نا خشکی نو حکم دیتا ان دی راکھ کٹھی ہو جائے، او راکھ کٹھی ہو گئی، پانی والی راکھ سوا کٹھی ہو گئی، اللہ نے اپنے حکم دے نال کن کہہ کے انسان بنا کے سامنے اپنے کھڑا کر لیا۔ اللہ پاک فرمایا، اللہ نے فرمایا بندیا اے کام تو کیوں کیتا؟ کہندا اللہ سونیا میں تیرے ڈر دی وجہ تو اے کام کیتا۔ اللہ پاک نے فرمایا جے تو بندہ ہو کے میرے کو ڈر گیا ہے میں خالق ہو کے تینوں معاف کیوں نہیں کر سکتا؟ اللہ اکبر کبیرہ، پتہ چلیا نیک اعمال ہون، ایمان ہون، تقوی ہوے نا اللہ پاک جنت دا رستہ آسان کر دے گا۔ تے چوتھا عمل کیڑا ہے جن دے نال اللہ پاک دی جنت ملنی ہے؟ اللہ دا قرآن سنو، اللہ پاک فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ۔ اللہ پاک فرما دے رہے جیڑا بندہ اللہ دی فرما برداری کرنے والا ہوئے گا، جیڑا بندہ میرے مصطفیٰ دی اطاعت کرنے والا ہوئے گا، میرے سونے پیغمبر دی گل منن والا ہوئے گا، اللہ پاک فرما دے نے میں ایسے بندے نو ایسے باغاں دے اندر داخل کران گا جنہ باغاں دے تھلوں نہراں چل دیاں نے۔ یہ بہت بڑی کامیابی ہے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے رہے، اے بھی حدیث صحیح البخاری دی ہے، آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر فرمان دے رہے کل امتی یدخلون الجنہ الا من ابام، آقا فرمان دے نے میری ساری امت اللہ پاک دی جنت اندر چلی جائے گی، لیکن او بندہ اللہ پاک دی جنت اندر نہیں جا سکتا جڑا خود انکار کرے۔ اللہ اکبر کبیرہ، صحابہ کہندے سونیا او کیڑا ایسا بندہ ہے جڑا انکار کرے، اللہ سونیا میں تیری جنت اندر نہیں جانا، حالانکہ تسی بھی سوچو گے کیڑا ایسا بندہ ہے جڑا کہے میں اللہ پاک دی جنت اندر نہیں جانا، نمازی تے اون دی بھی کوشش ہے نا میں اللہ دی جنت اندر چلا جاوا، نناب حج کرنے والا بھی کہے گا اللہ پاک دی جنت اندر چلا جاوا، لوکاں دیاں عزتاں لٹن والا بھی کہے گا میں اللہ پاک دی جنت اندر چلا جاواں گا، ڈاکے مارن والا بھی کہے گا میں اللہ پاک دی جنت اندر چلا جاواں۔ اللہ اکبر کبیرہ، حضرات توجہ فرمانا غور کر دے جانا، آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر علیہ السلام نے فرمایا او بندہ اللہ پاک دی جنت اندر نہیں جا سکتا جیڑا بندہ خود
دی انکار کرے اللہ سونے میں تیری جنت اندر نہیں جانا۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ کہنے سونے کیڑا بندہ جڑا جنت اندر نہیں جانا چاہتا؟ آمنہ دلال نے فرمایا من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابى۔ جیڑا بندہ اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے رہے جیڑا بندہ میری فرما برداری کرے گا اللہ پاک دی جنت اندر چلا جائے گا، اور جیڑا بندہ میری نافرمانی کرے گا وہ جنت اندر نہیں جا سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے اللہ والے نے پیار دا جملہ بولے آئے محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو قسمت میں جنت نہ ہوگی۔ بھٹکتا رہا ہے اور بھٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی، کرے جو اطاعت محمد کی دل سے اسے پیو مرشد کی حاجت نہ ہوگی۔ میرے ویرا میں 3-4 عمل ایسے پیش کیتے تھے، پہلے ایمان، پھر عمل صالح، پھر تقوی، چوتھے نمبر تے میرے مصطفیٰ دی اطاعت۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی نام جناب ثوبان رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے، بڑے ہی پریشان نے، سوچن لگ گئے ایک دن میں بھی فوت ہو جانا ہے۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی دا دنیا تو جانا بھی یاد آ جاندا ہے۔ کہندے نے اللہ پاک نے قیامت والے دن اپنے محبوب نو بڑا اعلیٰ مقام دینا ہے، اپنے نبی نو بڑا اچا مقام عطا کرنا ہے۔ پتہ نہیں سونے دیاں زیارتاں ہوندیاں نے کہ نہیں ہوندیاں، دنیا تے کوئی پریشانی آئے، کوئی دکھ آئے، پیارے نبی دا چہرہ تک لینا اللہ پاک میریاں ساریاں ٹینشناں ہی دور کر دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس عالم اندر چل دے میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دے کول آئے نا، آقا نے ویکھیا جناب ثوبان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے چہرے دا رنگ تبدیل نا، آپ فرماندے خیر تے ہے وے؟ کہندے سونیا اپنے گھر دے اندر بیٹھا ہویا سا میں جناب ذکرت موتی و موتا کا، یہ صحیح الفاظ حدیث دے کہندے نے سونیا اپنا دنیا تو چلا جانا، تہاڈا دنیا تو چلا جانا یاد کر رہا سا، کل قیامت والا دن ہوئے گا سونیا جی تہاڈا دیدار نہ ہویا تے میں کی کراں گا۔ آمینہ دے لال اجے خاموش نے، اللہ پاک نے اپنے محبوب دے پاک سینے تے قرآن نازل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ پاک فرما دے رہے جڑا بندہ اللہ دی فرما برداری کرے میرے محبوب دے نہ آکھے لگے انہاں دے حق دے انہاں دے حکم نو نہ فالو کر کے عمل کرے، اللہ پاک ایسے بندیاں نو قیامت والے دن انعام یافتہ بندیاں دا ساتھ نصیب فرمائے گا۔ اور کون بندے نے جڑے اسی نماز اندر دعا کر رہے ہیں اہدینا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم، اللہ سونیا سدھا راہ وکھا دے، صراط مستقیم تے چلا دے۔ پنجا نمازاں اندر فاتحہ اندر اسی اللہ نو یہی کہنے ہیں اہدینا الصراط المستقیم، اللہ سونیا صراط مستقیم تے چلا دے۔ وہ کون لوگ نے اللہ جنہ تے تو اپنا انعام کیتا اپنا فضل کیتا، وہ کیڑے بندے فضل والے جنہ تے اللہ
پاک نے اپنا انعام فرما چھڑیا، فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین، 4 طرح دے لوگ، پہلے نمبر تے انبیاء نے، دوسرے نمبر تے صدیقین، تیسرے نمبر تے شہداء دی جماعت، چوتھے نمبر تے نیکوکار جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کرے گا، اللہ پاک انعام یافتہ دا ساتھ نصیب فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ 4 بندے ہو گئے تے 5واں نمبر جڑے بندے نبی پاک دی سنت نال پیار کردے نے، آقا دے طریقے نال پیار کردے نے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ میرے پاک نبی فرماندے نے جس بندے نے میرے طریقے نال پیار کیتا، میری سنت نال پیار کیتا، آپ فرماندے نے اس بندے نے میں محمد کریم دے نال پیار کیتا ہے۔ داڑھی بھی میرے نبی دی سنت ہے، اپنے چہرے دی زینت بنا۔ اللہ اکبر کبیرہ۔ پتہ لگدا جمعے تو بعد کیڑا بندہ ایندے تے عہد کردا ہے اے داڑھی رکھنا نبی دی سنت ہے، خرچے تو بندے دی جان چھٹ جائے گی، سنت دا لگ تو اللہ فائدہ عطا فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ بہتیاں سنتاں دی گل نہیں کردا، ایک سنت میں دسنا چاہنا، اے داڑھی نبی پاک دی سنت ہے، ایندے تے عمل کر۔ مسواک کرنا میرے آقا دی سنت ہے، ایندے تے عمل کر۔ اپنی چادر شلوار ہمیشہ ٹخنیاں تو اوپر رکھنا، یہ بھی میرے نبی دی سنت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے جن نے میرے طریقے نال، جن نے میری سنت نال پیار کیتا، اس بندے نے میں محمد نال پیار کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ جڑا بندہ میرے نال پیار کرے گا اللہ جنت اندر میرا ساتھ نصیب فرمائے گا۔ اس واسطے سنتا بنان والے بن جاؤ۔ اس واسطے ویرا میں تیرا ایمان گرم کرنا چاہنا، آقا دیا جنہ اپنایا سنتا جنت وچ آقا دے نال ہوئے گا۔ آقا دیا جنہ اپنایا سنتا جنت وچ سونے دیو نال ہوئے گا۔ ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بھی بڑا عمدہ اچا مقام ہوئے گا۔ سنت رسول نال پیار کر لے، سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ پانی حوض کوثر دا بھئی ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔ آقا دیا جنہ اپنایا سنتا جنت وچ سونے دیو نال ہوئے گا۔ اس واسطے ویرا آقا دیاں سنت نو اپنایا کر، آقا دے طریقے نو اپنایا کر۔ 5 عمل ہوگا، 6واں عمل کیے جن دن اللہ پاک نے جنت عطا فرمانی ہے۔ اللہ پاک دا قرآن کے اندر یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالکم وانفسکم ذالکم خیر لکم، ذالکم خیر لکم ان کنتم تعلمون، یغفر لکم ذنوبکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار
اللہ پاک فرماندے نے اے مومنو ایمان دا دعویٰ کرنے والے ہو آؤ نا میرے نے ایک سودا کر لو تجارت کر لو اللہ سونے کیسی تجارت ہوئے گی اللہ پاک فرماندے نے تنجیکم من عذاب علیم او توڑا تجارت کرنا اینا فائدہ مند ہوئے گا اینا سود مند ہوئے گا اللہ پاک تو انو جہنم دے کولو بچا لوے گا اللہ اکبر کبیرہ اللہ پاک فرما دینے میرے مومن بندے ہو میرے تے ایمان لے کے آنا ہے میرے رسول تے ایمان لے کے آنا ہے اور میرے رستے اندر کافران دے نال جہاد کرنا ہے کافران دے نال لڑائی کرنی ہے اپنا مال بھی دے کے لڑائی کرنی ہے اپنا آو بھی پیش کر کے جہاد کرنا ہے اللہ پاک فرمان دینے جے جہاد کرو گے میں تو آڈے گناہ بھی معاف کر دیاں گا میں تو انو نعمتہ والیاں جنتا اندر داخل کر دیاں گا جناب معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ابو دو شریف دی حدیث ہے آپ فرمان دینے من قاتل فی سبیل اللہ فواقا ناقاتل فقد وجبت لہ الجنہ آمینہ دلال ساری کائنات دے سردار نبی فرمان دے رہے جیڑا بندہ اللہ پاک دے رستے دے اندر انی دیر جہاد کرے زمیندار آئے دے نام مجھاں والے گاواں والے اللہ اکبر کبیرہ اپنی مجدہ دودھ چوندے ہونا ایک دفعہ ہوندہ تھن دبا کے چھڑ کے دوبارہ دبان دے دینا ایک منٹ بھی نہیں لگتا چاند سینکڑ لگ دے دے میرے پاک پیغمبر فرمان دے دے جیڑا بندہ انی دیر اللہ پاک دے رستے اندر جہاد کر دے نام اللہ پاک انہوں جنت دا داخلہ عطا فرما دے گا اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام دے دور اندر ایک بی بی ہے جندہ نام خنسا رضی اللہ تعالیٰ نام اے عام جی بی بی نہیں پڑھی لکھی بی بی ہے کلچت ثقافت دی مہر ہے اللہ اکبر کبیرہ میرے آویرہ اس بی بی نے جنگ دے اندر اپنے بیٹے بھی بھیجے نے اپنے بھائی بھی بھیجے نے اندہ خاون بھی جنگ دے اندر پہنچے ہیں اللہ اکبر کبیرہ جنگ احد واقعہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے مشہور ہو گیا کہ آمینہ دلال ساری کائنات ہے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نعوذ باللہ شہید کر دیتا گیا ہے اللہ اکبر کبیرہ اس بی بی نے سنیا نام یہ بڑی پریشان ہے انہیں جناب ڈنگوری پکڑ لیے لاٹھی پکڑ لیے ایسا ایسا میدان کارزار وال چلنا شروع کر دیتا ہے اللہ اکبر کبیرہ رستے اندر لوگاں کو لوگ پوچھ دی جا رہی ہے آمینہ دلال دا کی حال ہے دسن والے دسیا بی بی تیرے بیٹے شہید ہو گئے نام انہیں انہا للہ پڑھیا نام کہندی نبی پاک دا کی حال ہے دسن والے دسیا آقا تے بالکل ٹھیک نے اینو پھر بھی سکون نہیں ہویا اگے پہنچی کسے کیا بی بی تیرے ویر بھی اللہ پاک دے رستے اندر قربان ہو چکے نے نا شہید ہو چکے نے انہیں انہا للہ پڑھیا نام کہندی آمینہ دلال دا کی حال ہے اے آمینہ دلال تے بالکل ٹھیک ٹھاک نے اگے پہنچی لوگوں نے دسیا بی بی تیرے سر دا تاج تیرا خامد بھی شہید ہو چکے ہیں انہیں پھر انہا للہ پڑھیا اللہ اکبر کبیرہ انہوں سکون نہیں جنی دیر تک آمینہ دلال انہا ویکھ لوا کہندی آمینہ دلال دا کی حال ہے کہندی نے ٹھیک نے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ السلام کو پہنچی نام آقا بالکل ٹھیک ٹھاک نے بالکل صحیح سلامت نے نام کہندی سونے میں اللہ پاک دے رستے اندر بیٹے بھی شہید ہو گئے کوئی غم نہیں ویر بھی شہید ہو گئے کوئی غم نہیں آقا جی خاوند بھی شہید ہو گیا کوئی غم نہیں آخر وقتی توتے تھوڑا بہتا غم آندا ہے لیکن سونے تو انوے کیا ہے کلو مصیبت بادہ کا جلالو تو انوے کیا ہے میں سارے غم ہی بھول گیا اللہ اکبر کبیرہ تے اللہ والا کہندا ہے اے خبر شہادت پاک نبی دی تے سنیا جسدہ مائی
لک بن پٹکا پکڑن گوری تے بدلا لین نو آئی تے کسے کیا مائی اے بچڑے نہیں تیرے تے جنہ شہادت پائی مائی کیا الحمدللہ ہویا اے فضل الہی اے بی بی کہندی ہے کیسی او مبارک کڑی جس اندر اے جائے اللہ دیتے میں چل سنبے اج کم نبی دے آئے اے 6 عمال 7واں عمل سننا جڑا بندہ دین اسلام نو قبول کر لیندا ہے پھر اون تے قائم رہندا ہے اون تے استقامت اختیار کردا ہے ایسے بندے بھی جنت جان گے کتے لکھیا قرآن کہندا اللہ پاک فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنہ خالدین فیہا جزاء بما كانوا يعملون اللہ پاک فرما دے جنہ قیام ساڈا رب اللہ ہے پھر اس عقیدے تے قائم ہو گئے انہاں نو بڑے بڑے جناب دھمکیاں بھی ملیاں بڑے بڑیاں اذیتاں بھی ملیاں بڑے بڑے جناب انہاں نے خوف دا سامنا بھی کیتا انہاں بڑے بڑے غماں تے مصیبتاں دا سامنا بھی کیتا انہاں نو بڑیاں بڑیاں تکلیفاں اندر دین دی خاطر دو چار بھی کیتا گیا لیکن انہاں دا مان ڈگمگایا نہیں انہاں نے نبی پاک دا کلمہ پڑھن تو بعد بے وفائیاں نہیں کیتیاں اللہ پاک فرماندے نے انہاں واسطے نام اللہ پاک نے جنت تیار کیتی ہے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ تواڈے سامنے سیرت بیان کیتی کیڑیاں کیڑیاں تکلیفاں انہاں برداشت نہیں کیتیاں بی بی زنیرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اللہ پاک دے دین نو قبول کیتا اکھیاں کٹ دتیاں گئیاں اللہ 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 بی بی سمیہ دے 2 ٹکڑے کر دیتے گئے لیکن اللہ پاک دے دین دے نال بے وفائیاں نہیں کیتیاں فرعون دی بی بی فرعون دی عورت سنا بی بی آسیہ جن نے موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا فرعون ظالم نے بڑے ظلم کمائے جسم دے اندر میخاں تک کر دیتیاں گئیاں دیکھی کہندیاں نے رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اللہ پاک دے سامنے عرضہ کر دیا نے اللہ سونیا جنت دے اندر میرے واسطے گھر بنا دے رب نے نظارہ کرایا تے مسکرا پیاں فرعون کہندا ہے تے بادشاہ زادی سی ہے تے جناب شہزادی سی لیکن مارا کھا کھا کے دا دماغ خراب ہو گیا ان دا دماغ نہیں خراب فرعون دا دماغ خراب ہے اللہ اکبر کبیرہ حضرات اسلام والے نے بڑیاں بڑیاں مارا دین دی خاطر جناب انہوں نے چلیاں نے اویک نبی پاک دا صحابی جناب خبیب رضی اللہ تعالیٰ عنہ سوری تے چڑھا دیتا گیا تے پہلے پوچھ دے نا جنہوں پھانسی لانا تیری آخری خواہش کیے پوچھا خبیب تیری آخری خواہش کیے کہندے 2 رکعتاں میں نماز ادا کر لین دیو اللہ اکبر کبیرہ جڑے انہاں الفاظ بولے تے بخاری اندر بھی موجود نے ان دا ترجمہ نا اللہ والے نے کیتا ہے اے فضا جا ونج مدینے جا کے دیویں سنیا میرا مکے والے سولی دیتا یار خبیب اج تیرا اس جرم تھی مینو سولی دیون میں کیوں تیرے سنگ لائیاں کیوں کر میں ایک رب نو پوجا ایک قصور خطائیاں
او پر نام تیرے تھی اے محبوبہ لکھ ہووے جند میں وارا ایک کترا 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 نہ میرا میں پھر بھی مول نہ ہارا اور یاری لائی خبیب پیارے ہن جند جان دیے تے جاوے پرنا فرق محبت اندر ہرگز ہرگز آوے اٹھواں کم کیڑا میرے پاک پیغمبر فرما دے نے من سالا کا طریقن یلتمس فیہ علما سہل اللہ لہ بہی طریقن الی الجنہ میرے پاک پیغمبر فرما دے نے جیڑے بندے اللہ دا دین سکھن واسطے رب دے دین دے حصول واسطے سفر کر دے نے رستہ طے کر دے نے پیدل جان گڈی تے جان اللہ پاک علم دے متلاشی واسطے جنت دے رستے نو آسان فرما دیندے نے اے تسی بھی آئے جے مقصد کی ہے دین دی گل سنا گے طالب علم مدرسے جاندے مقصد کی ہوندہ ہے دین پڑھ کے آواں گے اپنے بچیاں نو مسجد بھیج دے جے کس واسطے اے قرآن و حدیث دی تعلیم حاصل کرنا اللہ دے پاک پیغمبر فرمان دے نے ایسے بندے واسطے اللہ جنت دے رستے آسان کر دیندہ ہے میرے پاک پیغمبر فرمان دے نے وَمَجْتَمَا قَوْمٌ فِي بَيْتٍ مِّن بُيُوتِ اللَّهِ کوئی بھی قوم کوئی بندے کٹھے ہو کے اللہ دے گھر دے اندر یتلون کتاب اللہ اللہ دی کتاب پڑھ دے نے ویتدارسونہ بینہم آپس اندر مسائل کر دے نے جناب اندہ خلاصہ اندھے جناب دین دا اللہ دے قرآن پڑھ کے مسائل کر دے نے اللہ اکبر کبیرہ آپس اندر بحث و تکرار کر دے علم پختہ ہندہ ایک دیئے کو سن کے ایمیں سمجھو آپس اندر بہ کے علمی گفتگو کر دینے آپ فرمان دے اللہ نازلت علیہم السکینہ وغشیتہم الرحمہ اللہ پاک انتے سکون نازل فرما دیندہ انہوں اللہ دی رحمت ڈھانپ لیندی ہے اللہ دے فریتے اپنے پر انتے رکھ دیندے وذکرہم اللہ فی من عندہ اللہ پاک فریتے اندر بہ کے ایسی قوم دا ذکر کر دینے ناواں بندہ کیڑا میرے پاک پیغمبر فرمان دینے من بنا للہ مسجدنا بن اللہ لہو بیتن فی الجنہ جڑا بندہ اللہ دا گھر بنا دے اللہ دی کوٹھی جنت چ بنا دیندہ جڑا بندہ اللہ دے گھر نو تعمیر کر دے اللہ دی کوٹھی جنت چ بنا دیندہ تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے صحابی تجارت کرنے والے شام دعائے نام چند کندیلام چند لال ڈینا چند دیئے لے کے آئے اور نار زیتون دا تیل بھی لے کے آئے جمعرات والا دینے نام اپنے غلام نو کہندہ ہے تیل کندیلہ اندر ڈال کے اللہ پاک دے کر دے اندر انہوں جلا دے رب دے کر دے اندر روشنی ہو جائے گی اللہ اکبر کبیرہ رب دے کر نو روشن کر دے نام آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر تشریف لے کے آئے آپ نے ویکھیا مسجد دے اندر کدے ادھر روشنی ہو رہی ہے کدے ادھر روشنی ہو رہی ہے نام اللہ اللہ میرے پاک نبی دا دل بڑا خوش ہویا آپ فرمان دے من فعل هذا مسجد دے اندر روشنی دا انتظام کنے کیتا ہے کنے اللہ دے گھر نو روشن کیتا ہے صحابی کہندے نے سونیا تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے ایک کندیلہ روشن کروائیاں نے آپ فرما دے نورت الاسلام نور اللہ علیکہ تو اللہ تو دین اسلام نو روشن کیتا اللہ تینو روشن فرمائے اللہ اکبر کبیرہ دنیا آخرت اندر اللہ تینو چمکا دے وے آپ فرما دے نے میں نو اینی خوشی ہوئی ہے لو کانت لی ابنتن لازوجتو کہا اگر میری کوئی بیٹی ہوندی میں تیروں دا نکاح تیرے نال
کر دیندا اینا چنگا کم کیتا ہی اللہ دے گھر نو روشن کیتا ہی اوے اللہ دے گھر دے اندر روشنی دا انتظام کیتا ہی اج میری بیٹی ہوندی میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کر دیندا پتہ لگیا نا اللہ دے گھراں دا خیال رکھن والا رب دے گھر دی صفائی دا خیال رکھن والا رب دے گھر دی روشنی دا انتظام کرن والا اللہ دے گھر دا دی دیکھ بھال کرن والا میرے پیغمبر نو کنا چنگا لگیا ہے میرے محبوب پیغمبر نے خواہش فرمائی ہے کہ میری بیٹی کنواری ہوندی ہوندا نکاح میں تیرے نال کر دیندا واہ سبحان اللہ نوفل بن حارث میرے پاک نبی دا صحابی کول ہی بیٹھا ہے کہندے سونیا جے تہاڈی بیٹی نہیں تے میری بیٹی ہے ہوندا نکاح کر دیو اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمانا صحیح البخاری اندر حدیث موجود ہے میرے پاک نبی فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا نا جدو سایہ نہیں ملدا ہوئے گا اللہ 7 قسم دے لوگاں نو اپنی عرض دا سایہ عطا کرے گا انہاں دے اندر او بھی بندہ ہے رجل قلبہ معلق بالمسجد اذا خرج منہ حتی یعود الیہ او بندہ بھی قیامت والے دن اللہ دے سائے دے تھلے ہوئے گا جندہ ہر ویلے اللہ دے گھر دے نال دل لگے ساڈا دل تے گھر لگدا ہے نا تے اللہ والا دل اللہ دے گھر لگدا ہے نماز پڑھی تے اگلی دی فکر ہے کہ نماز میری قضا نہ ہو جائے ان سکون ملدا تے اللہ دے گھر ملدا آقا نے فرمایا ہے نا سب تو بہترین جگہ اللہ دے گھر نے اور سب تو بری جگہ او بازار نے اللہ اکبر کبیرہ اس واسطے نا میرے پاک نبی نے فرمایا اگر ایسے بندے نو ویکھو جڑا اللہ دے گھر دا خیال رکھدا ہے اور ان دے واسطے ایماندار ہون دی گواہی دیو کیوں قرآن کہندا ہے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر اللہ پاک دے گھراں نو او عبادت کردا ہے جندا اللہ دی ذات تے ایمان ہے اللہ اکبر کبیرہ جندا قیامت دے دن تے ایمان ہے آخری بات سنو ٹائم بھی قریب پہنچ گیا ہے میرے پاک پیغمبر اللہ السلام نے دسیا 10واں عمل کیڑا ہے جڑا بندہ اللہ دے سامنے بہتے سجدے کردا ہے نفل نمازاں پڑھدا ہے ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا صحابی ہر ویلے میرے محبوب دے نال نے خدمتاں کردے رہے دن بھی خدمتاں رات بھی خدمتاں ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بڑے پیار دے نال کہہ دتا اے میرے ربیہ تو بڑیاں خدمتاں کیتیاں نے سلمہ شیطاب اللہ اکبر کبیرہ مسلم شریف دی حدیث ہے جو منگے گا منگ میں اللہ کو تینوں لے کے دے دیاں گا کنے نصیباں والا ہے جنہوں میرے آقا نے آفر دیتی ہے آج بناب جہد دیاں آفران دیاں نے زاؤں دی آفران دی جہاد دی آفران دی فلاں پیکے لا لو فلاں پیکے لا لو وہ کنہ خوش نصیب ہے جنہوں آمنہ دلال نے آفر دیتی ہے سلمہ شیطا جو چاہنا ہے منگ میں تینوں اللہ کو لے دیاں گا کہندے سونیا میرے سونیا آسالوں کا مرافقت کا فی الجنہ صحابی دی سوچ کیے تے میری تیری سوچ کیے آج کو ایم پی تے ایم این اے آ جائے نا تے کسی بندے تے مہربان ہو جائے انہیں پوچھنا جناب منگ کی منگنا ہے پاک کی منگا کی بولو آپ مربع نال بکتا ہے لے دے اے کلونی لے دے اے گڈی لے دے فلاں شے لے دے میری سوچ تیری سوچ دا فرق ہے صحابی دی سوچ کی ہے صحابی نے سوچیا نہ کہندے سونیا اسالو کا مرافقت کا فی الجنہ سونیا نبی اج لے کے دینا دے جنت دے اندر اپنا گوان لے کے دے آقا نے آخر سوال تے میں کر ہی لیا تے انہیں جواب کی دیتا انہیں بڑی وڈی چیز دا سوال کر لیا آپ فرماتے ٹھیک ہے میں اللہ کو سفارش کرنا لیکن ایک کام تنوں کرنا پائے گا کی سونیا فرمایا انی علی نفس کا بکثرت السجود جے جنت اندر میرا گوان جانا ہے تے سجدے بہتے کرنے پین گے اور نفل پڑھنے پین گے تہجداں پڑھنیاں پین گیاں اللہ اکبر کبیرہ فرمایا اس علاوہ اور بھی خواہش فرمایا نہیں سونا اے ہی لے کے دیو اللہ اکبر کبیرہ آخری بات کریے
تے بات نو ختم کریے. ایک اللہ والا نا کسی چودھری کو چلا گیا تے چودھری اپنے بیڈ تے پہ گیا تے اللہ والا تھلے پہ گیا تے ادھی رات دا ویلا ہویا. اللہ والا اٹھیا, انہیں وضو کیتا, جو اندے مقدر اندر نوافل تھی نوافل ادا کیتے. صبح ہوئی نا مہمان کہن لگا میزبان نو اللہ والے نو کہن لگا اللہ والے رات کیسی گزری ہے؟ کہندا چودھری صاحب ادھی تواڈے وگری ادھی تواڈے نالوں بہتر. کہندا یہ کیویں ہو سکدا ہے؟ میں بستر تے سو گیا تو بستر تے سو گیا تے ادھی تیری چنگی کیویں گزری؟ کہن لگا ادھی رات تک تسی اپنے بستر تے ستے رہ, میں تھلے صاف تے سو گیا. ادھی رات گزری ہے نا, اے اپنی رات برابر ہے. ادھی رات تو بعد اللہ پاک دی توفیق نہ اٹھیا, میں وضو کیتا, اللہ پاک دے سامنے کھڑا ہو گیا, اللہ نو منان دیاں کوششاں کیتیاں. اللہ اکبر کبیرہ, اے جڑی پچھلی رات ادھی گزری ہے نا اے تیرے نالوں چنگی گزری ہے. اس واسطے اللہ والا کہندا ہے ربا دے دولت شب بیداری دی. تو بھی دعا کرے کر ربا دے دولت شب بیداری دی, سارا سجدے گریا زاری دی, اور رات نفلاں وچ گزاری دی. اگ لاواں میں کھیس سرانے نو ربا دے دیدار دیوانے نو باخیر ملنگ مستانے نو. اور جدو سر ڈگے گا زمین اتے رگڑ پوے گی عرش برین اتے, اور لکھ لینی امام مبین اتے تیری پاک جبین کسانے نو ربا دے دیدار دیوانے نو باخیر ملنگ مستانے نو. اللہ دے کلو